فرماندے نے جان والیاں دا حق اے وے فوت ہون والے دے واسطے دعا کری دیئے وین نہیں پائی دے وجہ جدوں کوئی فوت ہوندا ہے نا حضور علیہ السلام نے فرمایا فرشتے اجے ایتھے ہی موجود ہوندے نے اسی جو کہندے ہو فرشتے آمین ہو دیتے کہندے نے تے نوحہ نہ کریا کرو ماتم نہ کریا کرو وین نہ پایا کرو ہائے ہائے نہ کریا کرو جان والے دے واسطے دعا کریا کرو تے اپنے لیے رب کولوں صبر دی عطا منگیا کرو دکھ بڑا ہے حضور علیہ السلام نے فرمایا ابو سلمہ فوت ہو گئے نے انہاں لئی دعا کرو ہن حدیث پاک دے الفاظ ذرا نوٹ فرمانا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اللہم اغفر لی ابی سلمہ اللہ ابو سلمہ دی مغفرت فرما دے ہو اے حق کے سانو اطلاع ملے نا رشتہ دار فوت ہوندی یعنی اللہ اتھوں تک کی سی بڑیاں گلاں کرتا سی اتھوں تک کی او خدا دا نا جے ایک دن میں تے تساں وی مرنا ہے اذکروا محاسن موتاکم حضور نے ارشاد فرمایا اپنے فوت ہون والیاں دیاں بدخوئیاں نہ کریا کرو نہ دیاں نیکیاں یاد رکھیا کرو حضرت ابو سلمہ فوت ہوئے آمینہ دلال علیہ السلام فرماندے نے اللہم اغفر لی ابی سلمہ اللہ ابو سلمہ نو معاف فرما دے ہو ورفع درجتہ فی المہدیین اللہ ابو سلمہ دے درجے بھی بلند فرما دے ہو واخلفہ فی عاقبیہ فی الغابرین اللہ ابو سلمہ جو دنیا چ چھڈ کے گئے نے انہاں دے آپ وارث بن جاؤ واغفر لنا